محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ رابطہ محمد علی 030061337113 محمد عثمان 030061711415. ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. اللہ سبحانہ و تعالی دی عظیم و شان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں تسا حضرات دے سامنے تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام اللہ دے قرآن دا چوتھا سپارہ، سورت دا نام سورہ آل عمران. اے سورت میرے اور تساں دے پیر رب دے حبیب
امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے میرے اللہ نے مدینہ منورہ دے اندر نازل فرمائی۔ حضرات زیبا کار، اجداء عظیم و شان خطبہ جمعۃ المبارک جو کہ میرے قابل قدر قابل احترام خطیب پاکستان حضرت مولانا ہارون قصوری صاحب اور جناب حضرت مولانا عطاء الرحمان گیلانی صاحب اور انہاں دے رفقا، انہاں دیاں محنتاں دا اے نتیجہ اللہ انہاں دیاں محنتاں کاوشاں نو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ اللہ نے رحمت کی تھی تو آج میں شان مکہ المکرمہ اور شان مدینہ المنورہ دے حوالے دے نال اپنی گزارشات تسا حضرات دے گوش گزار کرانگا۔ حضرات، مکہ دا معنی اعتدال پسند، قرآن پاک دے اندر اللہ نے مکہ دے 4 نام بیان فرمائے نے۔ پہلا نام مکہ یعنی اعتدال پسند، دوسرا نام بکہ، تیسرا نام بلد امین یعنی امن والی جگہ، چوتھا نام ام القرہ یعنی بستیاں دی ماں۔ حضرات، مکہ او شہر ہے جدے اندر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے، اور میرے آقا علیہ السلام نو مکہ شہر دے نال اتنا پیار سی، اتنی محبت سی کہ جدو میرے آقا علیہ السلام مشرکین مکہ دے ظلم تو تانگ آ کے اللہ دے حکم نال مکے و ہجرت کر کے مدینے تشریف لے جان لگے تو میرے آقا علیہ السلام مکے دے ایک بازار دے اندر کھڑے ہو کے فرماندے نے، اے مکہ، تو اللہ دے نزدیک ساری زمین وچوں بہتر اور اعلیٰ ہے۔ اگر مینوں ایتھوں زبردستی نہ نکالیا جاندا تے میں ہرگز تینوں چھڈ کے نہ جاندا۔ حضرات زیوا کار،
مکہ اس واسطے ساریاں بستیاں چو آلہ ہے کیونکہ اے دے اندر اللہ دا گھر بیت اللہ ہے، اور جس مقام نو میں تلاوت کیت ہے اے دے اندر اللہ فرماندے نے اللہ دا پہلا گھر جیرا لوگاں واسطے مقرر کیتا گیا او بیت اللہ ہے، جیرا مکے شہر دے اندر ہے، اور جنوں جہانہ واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے۔ حضرات زیوہ بیت اللہ او ہے جیدے واسطے حضرت ابراہیم علیہ السلام دعاواں کر دینے۔ اللہ فرماندے نے اے ابراہیم اپنے بیٹے نو اور اپنی بیوی نو جنگل بیابان چ چھڈ کے آ جا، تے جیدو حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو اور اپنی بیوی نو جنگل بیابان چ چھڈ کے چلے تو پیچھے نظر مار دینے، نہ بیٹا اسماعیل نظر آندے نہ بیوی اماں جی ہاجرہ نظر آندیاں نے، تے اینج کر کے ہاتھ اٹھا لیندے نے تے آندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ میں اپنے بیٹے نو اور اپنی بیوی نو تیرے حکم دے نال جنگل بیابان چ چھڈ کے چلے تے حضرت ابراہیم علیہ السلام نے سب تو پہلے جڑی دعا کیتی آندے نے ربنا لیقیموا الصلاۃ، اللہ انہاں نو نمازی بنائی، فاجعل افئدۃ من الناس تہوی الیہم، تے اللہ لوگاں دے دل ادھر نو مائل کر دے، لوگاں دے دل ادھر نو پھیر دے۔ پروانے او قرآن دے او کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا کہ اے حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ ہے کہ اللہ نے لوگاں دے دل بیت اللہ وال مائل کر دیتے نے۔ ہر بندہ جا رہے ہے، امیر دا دل کر دے جانو، غریب دا دل کر دے جانو، شاہو گدا دا دل کر دے جانو، اگر کوئی گنڈیریاں بیچ دے وہ بھی آندے میں کمیٹی پائی ہے کہ حج کر رہا، اگر میری کمیٹی نکل جائے پروانے او قرآن دیو اے حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا نتیجہ ہے۔ تے میرے بابا جی سمسام در پہ فرماندے نے اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردہ، کہو سبحان اللہ۔
اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا اللہ تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے کر وچ رکھ رکھ سر ویکھا اللہ تیرا کر ویکھا تیرا در ویکھا تیرے کر وچ رکھ رکھ سر ویکھا اور جیتے ایک نماز عمران نگان نو جی کردا سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردا اللہ میرا جی کردے میرا دل کردے سبز گنبد اکھیاں دے وچ پھر دے اللہ میرا جی کردے میرا دل کردے سبز گنبد اکھیاں دے وچ پھر دے اور جن ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردا اللہ جدو فارغ ہو جا میں حج کر کے دے طواف بھی کر لا جی بھر کے اللہ جدو فارغ ہو جا میں حج کر کے دے طواف بھی کر لا جی بھر کے پاویں پیدل جا تیرے نبی دے شہر نو اس شہر نو جان نو جی کردا اللہ مدت گزریے سکھ دیانو جوگی سانگ بنان نو جی کردا پروانے او قرآن دیو جدو کوئی بندہ حج کرن واسطے جاندے جا کے صفا مروہ دی سائی کردے زمزم دا پانی پیندے تے جدو آخری طواف کر کے واپس آن لگ دے تے بریاں دیاں چیخاں نکل جاندیاں نے بریاں دے حوصلے جواب دے جاندے نے بریاں دے حوصلے پست ہو جاندے نے آندے نے اللہ پتہ نہیں دوبارہ زندگی دے اندر تیرا گھر وے ہونے کے نہیں تے میرے بابا جی شمشام رحمت اللہ علیہ جدو آخری طواف کر کے واپس آن لگے تے آخری واری بیت اللہ والا نظر مار کے فرمان دینے اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا بڑھا بدن ہوئے آزاد خرچہ بنایا نہیں جانا پرچندہ دل بھی میں تو منایا نہیں جانا تے آندے نے اللہ غریبی امیری نو اے ویکھدا نہیں کرانو فقیری نو اے ویکھدا نہیں آزادی اسیری نو اے ویکھدا نہیں گھرا کی پنچھی پنجرے پایا نہیں جانا تے آندے نے اللہ جی دو ویندے لوکا نو کر دے تیاری اگو پر کس دے میں مارا اڈاری اے نوری جے مکے مدینے دی باری ولاواں کی میں اے ولایا نہیں جانا پروانے او قرآن دے او میں دس رہا سا
کہ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، اللہ نے قبول فرما لئی۔ اے دے بیت اللہ دے بنن تو آئے کہ بیت اللہ دی تعمیر شروع ہو گئی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام مستری بن جاندے نے تے حضرت اسماعیل علیہ السلام مزدور بن جاندے نے تے بیت اللہ دی تعمیر شروع ہو جاندی ہے۔ جدوں بیت اللہ پایا ہے تکمیل تک پہنچ جاندے، بن جاندے، مکمل ہو جاندے تے اللہ دعا کر دینے آن دینے وائز یرفعو ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم ربنا وبعث یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ دے نبی دعا کر دینے آن دینے اللہ اسی جیرہ کر بنایا ساڑی یہ خدمت نو اپنے دربار دے اندر قبول و منظور فرما ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا انت التواب الرحیم۔ ذریت وچوں قیامت تک ایک جماعت حق تے رکھی، ایک جماعت نو صراط مستقیم تے رکھی تے اللہ سانو حج دے طریقے سکھا دے تے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، بے شک تو بڑا معاف کرنے والا مہربان ہے۔ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ نویچ پیج دے ایک نبی پر پر کے آیتہ سنائے اور انانو کتاب اور حکمت سکھائے اور انانو شیرت تو پاک کرے، بے شک تو زبردست حکمت والا ہے۔ پروانے و قرآن دے او حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیاں، اللہ نے ایوی دعاواں نو قبول فرما لیا۔ پروانے و قرآن دے او بیت اللہ دی شان اے ہے، بیت اللہ دی عظمت اے ہے، میرے اور تو اڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے بیت اللہ
اللہ تے 120 رحمتاں نازل فرماندے نے 60 رحمتاں اللہ بیت اللہ دا طواف کرن والیاں تے نازل فرماندے نے 40 رحمت نماز پڑھن والیاں تے نازل فرماندے نے اور 20 رحمتاں اللہ سیرہ بیت اللہ نو تکن والیاں تے اہل حدیث عقیدہ ہے کہ بیت عیسیٰ اللہ ایک ایک گوشہ اللہ بیت اللہ دا ایک ایک چپا اللہ او ایک کالا پتھر حجر اسود جیدے ارد گرد چاندی دا کھولے او جنت دا پتھر جنتی پتھرے جنت وچوں آیا اے جدو آیا سی دودھ نالوں زیادہ سفید سی اس پتھر نو کالا کر چھڑے آئے تے مولانا دینے حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تے اتنا کالا ہے تیرے اندر کیری خوبی ہے انو ہر کوئی جواب دیتا مینو ساری دنیا تا چم دی مینو چم گیا کملی والا ہے مد والے دن رب دے دربار دے اندر حاضر ہوئے گا او دیاں دو اکھا ہون گیاں او دے نال ویندا ہوئے گا او دی زبان ہوئے گی او دے نال گلا کردا ہوئے گا آقا علیہ السلام فرماندے نے جن نے زندگی دے اندر ایک واری جا کے او دا بوسا لے لیا حجر اسود نو ہاتھ لا لیا بندے دے حق وچ گواہی بھی دے گا رکن یمانی جیڑا گونا یمن والے پاسے دینے حجر اسود اور رکن یمانی دوویں قیامت والے دن رب دے دربار دے اندر حاضر ہون گے اونا دیاں دو اکھا ہون گیاں اونا نال او دے نال گلا کر دے ہون گے جن نے ایک واری جا کے اونا نو ہاتھ لا لیا اے دوویں رب تے پروانے قرآن دے او بیت اللہ دے دربار ایک جگہ ہے جیدہ نام مقام ملتظم آقا علیہ السلام فرماندے نے جیرا بندہ اوتھے جا کے او دے نال سینہ لا کے دعا کر دے اللہ او دی دعا نو فوراً قبول فرما لیندے نے پروانے او قرآن دے